بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایف بی are the سابق جیہڑا چیئرمین اے شبر زیدی، اوہنوں سن رہیا ہاں۔ اوہنے کہیا پاکستان دا کوئی مسئلہ نہیں، صرف اکو ای مسئلہ اے، علم اور کتاب توں دوری اے۔ تے جنیاں چنگیاں کتاباں نیں، آہندا مینوں اکاؤنٹنگ یا اکنامکس دی چاہیدیاں ہون تے دلی دے وچوں ملدیاں نیں، دلی توں منگانیاں پیندیاں نیں، لاہور، کراچی، اسلام آباد توں نہیں ملدیاں۔ تے میں وی اورینٹلزم تے کلچر اینڈ امپیریلزم، ایڈورڈ سعید دیاں دو کتاباں نیں، اوہناں دا ترجمہ پتہ کرن علمی بک ہاؤس لاہور گیا، نہیں ملیاں مینوں۔ تے جنی دیر تک پاکستانی سمجھدے نیں ساڈا مسئلہ سیاستداناں دی کرپشن اے یا جیہڑا فوج دی کرپشن اے، کرپشن ساڈا مسئلہ ہے ای نہیں۔ نہ ساڈا مسئلہ معاشی اے کہ ساڈے حالات نہیں صحیح۔ ساڈا مسئلہ علمی اے، کتابی مسئلہ اے۔ نہ اسی کتاباں پڑھنے آں، نہ سانوں اچھیاں کتاباں ملدیاں نیں، نہ اچھیاں کتاباں دے ترجمے ملدے نیں۔ تے جنی دیر تک تسی کتاباں نہیں پڑھو گے، اپنے پنڈاں دیاں مسجداں دے وچ لائبریریاں نہیں بناؤ گے، ہر مسجد دے وچ انج دے بک ریکس ہونے چاہیدے نیں جتھے دنیا دیاں جیہڑیاں وی کتاباں اسی چاہیے ملن۔ تے جنی دیر تک علمی انقلاب نہیں آئے گا، پاکستان دے مسئلے حل نہیں ہون گے۔ پاکستان دا مسئلے معاشی یا بزدلی یا مسلمان حکمراناں دی غداری مسئلہ نہیں، مسئلہ جہالت اے جیہڑی ساڈے تے مسلط اے۔